پیش کرتا ہوں۔ اساتذہ کرام کو یہ ہمارے لیے بڑی خوش نصیبی ہے کہ عالم اسلام کی عظیم شخصیت جناب مولانا حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ تعالی انہوں نے درس بخاری ارشاد فرمایا، تو میں نظم بھی امام بخاری کی شان میں آپ کے سامنے پیش کرتا ہوں۔ ذرا محبت سے، ابھی تو کوئی ٹائم نہیں ہوا، ماشاءاللہ اتنا بڑا اشتہار ہے، اتنی بڑی تقریب ہے، ذرا سبحان اللہ کہہ دیں۔ اسی صدقے امام بخاری تو جنہ کیتا جمع بخاری نو، ماشاء اللہ ماشاء اللہ کیا ملے شان بخاری نو۔ اسی صدقے امام بخاری تو جنہ کیتا جمع بخاری نو، ماشاء اللہ کیا ملے شان بخاری نو۔ امام بخاری دا تقوی کی بیان کرے گا تاج بلا، او حدیث لئی سفر کر گئے نے اللہ نے رتبہ دتا عطا، او سفر حدیث لئی کر گئے نے اللہ نے رتبہ دتا تھا۔ اے حدیث عالم شانہ دے کٹ گئے نے نا نوری ناری نو، اسی صدقے امام بخاری تو جنہ کیتا جمع بخاری نو، ماشاء اللہ کیا ملے شان بخاری نو۔ اور جو حدیث نبی نو یاد کرے، سبحان اللہ، اللہ ہمیں حدیث نبوی یاد کرنے کی توفیق بخشے، اللہ تعالی ہمیں حدیث نبوی صلی اللہ علیہ وسلم پر عمل کی توفیق نصیب فرمائے، اور اللہ اس حدیث کو آگے پہنچانے کی بھی توفیق نصیب فرمائے۔ جو حدیث نبی نو یاد کرے انہوں اللہ پاک آباد کرے، دینوں دنیا وچ شاد کرے، او دے دشمن نو برباد، آمین کہہ دو۔ جو حدیث نبی نو یاد کرے انہوں اللہ پاک آباد کرے، دینوں دنیا میں شاد کرے، او دے دشمن نو برباد کرے۔ تاج پڑھ کے نظم بخاری دی تو مولیا دنیا ساری نو، اسی صدقے امام بخاری تو جنہ کیتا جمع بخاری نو، ماشاء اللہ کیا ملیا شان بخاری نو۔ اے حدیث اقوال پیغمبر دے، سنت اعمال پیغمبر دے، ساڑی جند تے جان حدیث نبی، ایک کیلو کال پیغمبر دے، اے حدیث اقوال پیغمبر دے، سنت اعمال پیغمبر دے، ساڑی جند تے جان حدیث نبی، ایک کیلو کال پیغمبر دے۔ جس سنت نو سینے لایا انہیں پالیا رحمت باری نو، اسی صدقے امام بخاری تو جنہ کیتا جمع بخاری نو، ماشاء اللہ، تسی بھی پڑھ لو، ماشاء اللہ کیا ملے شان بخاری نو۔ اسی اے توحید سنت دی نشانی ہے، سنے اللہ دی مہربانی ہے،
اے توحید سنت دی نشانی ہے اللہ دی مہربانی ہے جس سنت نو سینے لایا انہیں پیتا حق دا پانی ہے جس سنت نو سینے لایا انہیں پیتا حق دا پانی ہے ولی سنت اتے مر جاندے ولی سنت اتے مر جاندے چھڑ دیندے دنیا ساری نو اسی صدقے امام بخاری تو جنہ پی کیتا جمع بخاری نو ماشاء اللہ کیا ملے آشان بخاری نو ماشاء اللہ کیا ملے شان بخاری نو او حدیث نبی دے امین بنے او حدیث نبی دے امین بنے او امام المحدثین بنے او حدیث نبی دے امین بنے کون امام بخاری رحمہ اللہ تعالی او حدیث نبی دے امین بنے او امام المحدثین بنے او غضب دا حافظہ رکھ دے سن او غضب اللہ کیا ملے آشان بخاری نو اسی صدقے امام بخاری تو جنہ کیتا جمع بخاری نو